اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات بی بی یادی میں کو فضا بین سہارا دے تے اے ویل بھی دے میں اٹھ نہ سکتی میرے پاس دے لگ گئی ہے ذراب شدید جی بسم اللہ کران ہزار دفعہ کھا کیلے وقت دوین شروع کی تے قدردان ماتمیوں ابتدا مجلس سے اس مخدومان دے دکھاں تو ابتدا ماتمیوں جند دکھاں تو کربلا دی ابتدا روان لوگوں پاک محمد ٹر ونجن دے بعد مسلمان کٹھے ہو گئے اس دروازے تے آئین جتھے نبی اللہ سلطان رک ویندائی اللہ گواہ ماتمی زداروں اس دروازے نو مسلمان اگلائیے روان لوگوں دروازے دے پیچھے آگئی پاک محمد دی بی بی آنکھیں اچھا نہ بولو میں نبی دی انہا کوئی حیاء نہیں کیتا قدردان ماتمیوں کمیلہ لے بلین بیر بھیج بی بی اکھیلی بادشاہ قرآن و ترتیب دے وڑچ مصروف ہے او ماتمی عزداروں ظالم کوئی حیاء نہیں کیتا جلد دروازے نو دھگا دیتا ہے روان علی لوگوں جلدو یا دروازہ پاک محمد دیت جڑے ہیں پاک محمد دی دروازے دے تلے تڑپیے تے وین کر کے آدھی میں کو فضا بین سہارا دے تے آئے وین نبی دے میں اٹھ نہ سکتی میرے پاسے تے لگ گئی ہے ذراب شدید اتنی آئے کرائے جو بارواں ہے دا گواہ بن جاوے رنی محمد دی رو کیا دی میں نو گین ونجا پیو دیے کبر ہوتے تے ہاتھ نپ کے میں اجڑی دے میں داسے آوا آج تھی گیا ہے میرا محسن پتار شہید بھلو ویدارہ جائیں توڑے تیرازی ہونا ہے بلند کر چھوڑیں جو بارواں توڑے تیرازی ہوئے ختم ہو گئے بعد پاک محمد دی ٹر گئی کوئی ایسا گھر نہیں ہے جو کو موت نہ روائے ہوئے اس علاقے آلے ہوں جداں گھرو جنازہ چویندہ پیو ہوئے اس علاقے دے سرداروں بیرالنو پتہ لگ ویندہ ہے پتہ کی میں لگ دائے اندرو دھیاں دے پتران دے وین اتنے بلندوں دے لائے قرآن میں سرد رکھ دینا علی بطول دے جنازہ چاون تو پہلے دھیاں دے پتران دے سامنے ہاتھ ودہ بلدہ ہے آدھے میں جنازہ چاونے وین نہ کرائے توڑی ماں مسلمانہ دی ڈری ہوئی ہے آدھے میں جنازہ چاونے تو سامین نہ کرائے بلوے ایک ہاتھ رکھ چھوڑے او ماتمی عدداروں جنازہ چاویں لگے فضا دیا علی جنازہ پیچھلے توڑے چھیکڑی واری دیا تے پتران موت دکھا علی پیٹ کے کھڑا دے مو دیکھ گینوڑے امبڑی دا مو دیکھ گینوڑے امبڑی دا باند کفن دے آپ کھلے دا
او جیڑا ہاتھ پاسے تو نہیں چاہیے ساری تفصیل دا سیدہ مرحبا مرحبا ہاتھ مانت سر یسینت رکھ چھوڑے اور روان علی لوگوں ابتدا کربلا دی پاک محمد دید دکھا توے بسم اللہ کرم بابا جڑ برکے قرآن دے ہاتھ مانت سر تلیا ہوئے ماتمی ازداروں ہر کوئی آئے علی ڈٹھائے علی دین سائیہ فرمایا حسین تیرے ونڈے دی بین ماں دی لاش تے نہیں آئی حسین روندہ ہویا مٹی تے بیٹھے پیو دڑے کیا دے بابا نہ روا او لاش تے آوڑا چاندی ہے پر توڑے تو شرما دیئے او کھولنے والنا میتو دے یا گالتا دل نو خاندیئے او تسا باہر کھڑ روئے گلالا او میں بین نو آپ سادے مرحبا مرحبا نوکران اے ہاتھ زرین المسوین کھری وین روان علی لوگو علی بادشاہ روندو یا بہر آیا ہے او ماتمی جوانا ایک بندہ قریب آیا ہے آل مولا میں چاہو کہ جو پیا گزر دہامی مولا چاہو کہ جو بندے ہس دے کھڑے ہیں میں کو اکلے ویند علی دو پہ ساڑھا ایک پیغام کی دیوال میں آکھے کیڑا پیغام ورکا صحابیہ دے مولا او حساس کے کھڑے آدھے آنا وانے آکھا حسن دے بابے نو اسا کی میں کر لو تارا ہے تے مارا ہے ساڑھے مردانو اسا ماں حسنین لو مارا جی کرا ہر بندہ سر دے آدھ رکھے وانے آنکھ حسن دے بابے نو اسا کی میں کر لو تارا ہے تے مارے آسا دے مردانو او اسا ماسنین لو مارا ہے او ظلم تو بعد نہیں آنے